السلام علیکم۔ پنجابی لوک ریت 51۔ وارث شاہ اپنی کتاب ہیر وچ آکھدے نیں، وارث شاہ دا چورما کٹ کے تے دے فاتحہ ونڈ ونڈاوندے نیں۔ ایہہ چورما کی اے؟ تساں وی سنیا ای ہوئے گا، پر بھل بھلا وی جاندیاں نیں گلاں اپنیاں، تے اسی تھوڑا جیہا چیتے نوں اچیڑ دینے آں۔ نال گزارش اے کہ ساڈے چینل نوں سبسکرائب کرنا نہ بھلو تے نہ ای ایہدی دوجے سجناں متراں نوں دس پانی وی وسارو۔ تے گل کرنے آں چورمے دے بارے چ چیتا سجرا کرن دی کہ چورما کی ہوندا اے۔ چورما اک مٹھیائی جو میدے یا آٹے نوں گھیو وچ گنھ کے تے کھنڈ رلا کے بنائی جاندی۔ جدوں دھی سوہرے گھر جاندی اے تاں ماواں چورما بنا کے شگن پاروں نال دیندیاں نیں۔ ملتانی گربھوتی جانے حاملہ دیاں ریتاں سمیں چورما ونڈدے نیں۔ چورمے دا تبرک یا نذرانہ کئی رسماں ریتاں ویلے ونڈیا جاندا اے۔ چورمے دے نال ای چوری دی گل وی ہوندی اے۔ تے چوری توں تہاڈے چوں کیہڑا اے جیہڑا انجان ہووے؟ جنھے وی پنجابی لٹریچر گیہہ کے پڑھیا اے یا سنیا ہویا اے، اوہنوں چوری کیویں وسر سکدی اے؟ چوری گھیو کھنڈ رلا کے گنھی ہوئی روٹی۔ چوری سب توں ودھیا کھان دی شے منی جاندی، کیوں جو ایہہ بڑی سوادلی تے پوشٹ جانے طاقت بخش ہوندی۔ ہیر رانجھے نوں بیلے وچ چوری چھپے چوری کھواندی ہوندی سی۔ قیدو نے بھیس بدل کے چوری دی لپ لے کے پنڈ دی پرے وچ ہیر دی بھنڈی پائی سی۔ سنو سیالو دھیاں والیو، دھیاں مول نہ رکھو۔ ہک ہک ونڈی آؤندی نہیں جے، انگل بھر بھر چکھو۔ تسی کھاندے ہو ڈوڈی تھاپی، چاک کھاندا اے وتھو۔ چوری پریت کھانے دی رمز بن گئی۔ جدوں ڈھول دے آون بارے شگن کرنے جاں اونسیاں پانیاں ہوندیاں نیں تاں مٹیار کاں نوں چوری کٹ کے پاؤندی اے۔ لوک گیت وی اے، اڈ کاواں کٹ چوری پاواں، دس میرا ڈھول کدوں آوسی۔